وناصرا ودليلا وإن حتى تسكنه أرضك طبعا وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم دعاء دي قبولیت واسطے صلوات ذکر پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو مروی امام دی آمد و سلامتی واسطے حقہ باواز بلند صلوات پڑھو کربلا ایک اکیڈمی ہے جتھا معلم رضا پڑھیں دن نیاز حسین تھوڑا تھوڑا توجہ کر سو کربلا ایک اکیڈمی ہے چاچا جتھا معلم رضا پڑھیں دن بے جانی دا سٹاف ہے کل 72 اثر فروشن انا پڑھیں دن بے جانی نا دے مضمون وی عجیبن ادب پڑھیں دن حیا پڑھیں دن جناب شبیر صبر پڑھیں دن جناب غازی وفا پڑھیں دن سلامت رہو سلامت رہو يا علي يا علي جناب شبیر صبر پڑھیں دن جناب غازی وفا پڑھیں دن چاچا درس دہویں دا کھل گیا ہے کوئی داخلے دا سوالی ہوئے بھئی جان ہی کو میر رہے داخلے دا زوار بندہ حلالی ہوئے ہچا کے ہائے دری سلامت رہو سلامت رہو صلوات پڑھو بواز بلند أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الحمد لله رب العالمين ولا بدل المتقين صلوات الصلاة والسلام بلا ہوئی بلا ہوئی ما حسین دی مکان قبول فرماوی جی بابا ہزار دفعہ کھا بھئی سجاد نبی دی دیئے زوار باکر پونے چار گھنٹے بابے دے ممبر دے سامنے بھئی جان کھڑی رہی ہے کئی مسلمان نہیں آکھے آو بطول تھک پیوں سے کرسی تے نہیں مٹی تے بھائیوان چار گھنٹے دے بعد نبی دی دید بھئی جان سرد وال سفائد کمر جھک گئی ہے سیدھی بابے دی قبر تے آئیے بابے دی قبر کو ہان اللہ اس رنیے نبی دی دی رو رو کے کھڑی آ دیئے بابا بعد وفات تیری دے تے دربار تیرے وچ گئی آدھے بابا ارمانی ہوئے تعظیم کو جا تیرے ممبر اگوں بہو دیر کھڑوتی جی بابا جی بابا جی بابا ہزار دفعہ رنیے میری سین رو رو کے کھڑی آدھے بعد وفات تیری دے تے دربار تیرے وچ گئی آدھے بابا تعظیم کو جا تیرے ممبر اگوں بہو دیر کھڑو تیر رو کے آدھے بابا تردی دتھی دی تیری سنات دی رہیے تے میں چپ کر لہ دی رہیا
آدھیا بابا روئے دی یا گالے او تاخت تے بھائے رائے سنت پڑھے دے میں ٹکڑے چن دی جی بابا جی بابا حقیقت اگریا اتنا ہو سکتا ہے جی بابا میں ہزار دفعہ کھا بھائی جان چاچا خادم نبی دی دھی تے اتنے دکھ ہیں اگر یہ لوک نیاں تے آویں نا نی راتی تھی ونجنا اگر راتی تے آویں نا راتی نیاں تبدیل تھی ونجنا ازادار نبی دی دھی رونی ہے بابے دی قبر کو ہاں نہ لائے سے رو رو کے کھڑی آ دیے بابا پا دو وفات تے نی دے تے دربار تے نے وچ گئیاں آدھیا بابا تعظیم کو جا تیرے منبر یکوں بہو دیر کھڑوتی اللہ اللہ